بسم الله الرحمن الرحيم. الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين هاجروا في سبيل الله ثم قتلوا أو ماتوا ليرزقنهم الله رزقا حسنا وإن الله لهو خير الرازقين. بیلی بیلی ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں بیلی. بیلی بیلی ہر کوئی آنکھے تے میں بھی آنکھاں بیلی.
تے اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی تے دشمن مرے تے خوشی نہ کریے دشمن مرے تے خوشی نہ کریے کدے سجنا بھی ٹر جانا ڈگرتے دن گیا محمد آخر ڈوب جانا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان صاحب قرآن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی عزیز صاحبوں اور ساتھیوں اور گھران دے اندر بیٹھ کر سماعت فرمانے والی میری اسلامی روحانی معززات مکرمات ماں اور بہنوں، المالک العلام ذوالجلال والاکرام دا بہت شکر ہے کہ جس مال کے عرض و سمانے اس گیا گزرے دور دے اندر سانو اپنے کر آن دی بیٹھن دی اللہ پاک نے توفیق عطا فرمائی ہے۔ اللہ پاک دے حضور دعا ہے اللہ قیامت دے دن اپنے پیارے پیغمبر دے حوض تے اسی طرح ہی جمع فرمائی۔ گزشتہ جمعے دے اندر میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اس پہلو نو بیان کر چکا ہاں کہ جو پہلو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکہ مکرمہ دے اندر گزاریا اور لوگاں نے تکلیفاں دے نال پریشانیاں دے اندر مبتلا کر کے نبی علیہ السلام دے صحابہ نبی دے جانثار نبی دے پیروکارانوں مکہ چھڑن تے مجبور کر دیتا اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین مکہ چھڑن تو مجبور ہو گئے۔ مین وجہ کیا ہے؟ رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم لوگاں دا کچھ بگاڑ نہیں سن رہے بلکہ لوگاں دے واسطے جنت دا رستہ آسان کر رہے سن، لیکن انہوں نے یہ بات برداشت نہ ہو سکی۔ انہوں نے تعصب دے اندر آ کے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اور صحابہ کرام نو پریشان کرنا شروع کر دیتا اور حالات تو مجبور ہو گئے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ہجرت کرن تے مجبور بھی ہوئے اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو اجازتاں بھی دے دیتیاں گئیاں کہ تسی ہجرت کر لو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ ہجرت کرن دے مجبور ہوئے دے نکلے۔ سب تو پہلا صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ہجرت کر کے گئے نے تے حبشے دے اندر گئے نے۔ حبشے دا جڑا بادشاہ نجاشی بڑے عدل والا بڑے انصاف والا سی، اس کر کے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین ہجرت دی تیاری دے اندر چند ایک صحابہ
نبی علیہ السلام دے جانثار نبی علیہ السلام دے پیروکار نکلے جنہ دے اندر سیدنا علی و مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دے بھائی سیدنا جعفر بھی موجود نے اور سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ بھی موجود نے۔ آئیے ایک قافلہ نبی علیہ السلام نے اپنے ہتھاں دے نال روانہ فرمایا۔ اللہ دے قرآن وال غور کیجئے، اللہ پاک نے فرمایا من یہاجر فی سبیل اللہ یجد فی الارض مرغما۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اللہ پاک نے قرآن نازل فرمایا۔ اللہ پاک فرماندے ہیں وَمَن يَخْرِجُ مِن بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ ثم يدركهم الموت فقد وقع أجرهم على الله وكان الله غفور رحيم۔ خالق کائنات نے اعلان فرمایا، اللہ پاک فرماتے ہیں جڑا بندہ ہجرت کر کے اپنے گھروں نکل جائے، دوسرے علاقے دی طرف جائے، ہجرت کر کے دین دی خاطر، اسلام دی سربلندی دی خاطر، اللہ پاک دی رضا دی خاطر، اللہ دا دین بچان دی خاطر ہجرت کر کے دوسرے علاقے اندر چلا جاندا ہے، اللہ پاک فرماتے ہیں اس بندے نو موت آئی، اللہ اور اس دے رسول دی خاطر نکلے آنا، اگر یہ بندہ فوت ہو گیا فقد وقع اجرہ فقد وقع اجرہ علی اللہ وکان اللہ غفور رحیم۔ خالق کائنات نے اعلان فرمایا اس بندے نو موت ہے اس حالت دے اندر آئی، اے بندہ اللہ دی رضا دی خاطر نکلیا نہ اللہ دی رضا دی خاطر نکل پہ آئے، اللہ پاک فرماتے ہیں اس بندے نو اجر عطا کر دیواں گا۔ اجر کی اللہ پاک فرماتے ہیں وقان اللہ، اللہ پاک فرماتے ہیں میں تے بندے نو معاف کرنے والا اور رحم کرنے والا بندیاں دے اتے۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نکلے نا، میرے نبی دے جانثار نکلے، آمینہ دے لال دے پیروکار نکلے نا۔ اللہ اکبر، ایک قافلہ حبشے دی طرف جا رہے آئے، کیوں جا رہے ہیں؟ اپنے مال دی خاطر نہیں جا رہے، اپنے جائیداد دی خاطر نہیں جا رہے، اپنے بیوی بچیاں دی خاطر نہیں جا رہے، اپنے جناب جائیداد اکٹھی کرن لی نہیں جا رہے، ایک قافلہ جا رہے ہیں اللہ دا دین بچان دی خاطر جا رہے آئے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت بچان دی خاطر جا رہے ہیں۔ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر دے صحابہ نکلے نا، میرے نبی علیہ السلام نے انج کر کے بیت اللہ دے کولوں قافلہ ٹور دیتا ہے نا، مکہ مکرمہ دے اندروں صحابہ ہجرت کر کے حبشے دی طرف روانہ ہو چکے نے۔ اللہ اکبر، جدو حبشے دی طرف روانہ ہوئے نا، آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے رواں جڑا قافلہ جا رہے ہیں انہاں دے اندر ایک میری بیٹی رقیہ رضی اللہ تعالیٰ کیا دیو رضی اللہ تعالیٰ عنہ اور میرا دماد سیدنا عثمان جا رہے ہیں۔ تے سب تو پہلے اسلام دی خاطر اگر ہجرت کی دیئے میرے باب ابراہیم نے کی دیئے، اماں جی سارا نے کی دیئے، آج اگر اسلام دی خاطر ہجرت کر کے جا رہے ہیں، میرا دماد عثمان جا رہے ہیں، میری بیٹی رقیہ جا رہی ہے، وہ بھی جوڑا حق والا، یہ بھی جوڑا حق والا، جڑا انہاں دے درمیان شک کرے گا وہ بھی بے ایمان ہے، جڑا انہاں دے درمیان شک کرے گا وہ بھی بے ایمان ہے۔ اللہ اکبر، ان کر کے اللہ دے پاک پیغمبر دے صحابہ میرے نبی دے جانثار نکل پہنے، آمینہ دے لال نے اپنی ہتھیں اپنی بیٹی دے اپنے دماد نو فدیہ کر دیتا ہے۔ اللہ اکبر، آمینہ دلال فرماندے نے اے لوگو
کائنات دے اندر زندگی بسر کرنے والو اس بات نو سمجھ جاؤ اس بات نو سمجھ جاؤ کہ ہجرت کرنتے مجبور اگر جناب میرے دماغ میری بیٹی رقیہ نو کیتا گیا تے ویکھ لینا اگر تینوں تے مینوں ہجرت کرنتے مجبور کیتا جائے کدی دل نو تنگ نہ کریا کر کدی پریشانیاں نہ لے آیا کر اسلام دی خاطر اگر اسلام دی سربلندی دی خاطر اگر تیرے کولو تن من دن بھی منگیا جائے تے قربان کر دیا کر تیرے کولو وقت منگیا جاندا ہے قربان نہیں کردا واہ مسلماناں تیریاں مسلمانیاں تو قربان جائیے تیریاں جناب وفاداریاں تو قربان جائیے کیڑے نبی دا کلمہ پڑھیا ہی کس نبی دے پیچھے پیا چلنا ہے جڑے نبی دا کلمہ پڑھ کے بے وفائیاں پیا کرنا ہے وفاداریاں نہیں ہو کردا وفاداری انہوں کہندے نہیں جدھر اللہ دے پاک پیغمبر نے روک دیتا روک گیا جدھر میرے نبی نے حکم دے دیتا ادھر چل گیا انہوں وفاداری کہندے نہیں اج وفاداریاں سیدنا عثمان نبھا رہے ہیں اج وفاداریاں میرے نبی دی بیٹی سیدنا رقیہ نبھا رہی ہیں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر نے کافرہ روانہ کر دیتا ہے اللہ اکبر اللہ کافرہ جدوں حبشے دے اندر پہنچے آنا نجاشی بادشاہ دے علاقے دے اندر پہنچ گیا ادھروں مکے والے کافرانوں پریشانیاں لگ گئیاں جڑے حبشے دے اندر گیانے انہوں سکون مل گیا ہے انہوں جناب راحت مل گئی ہے انہوں سکون مل گیا ہے اسی مسلمانوں چین دے نال نہیں جین دینا چاہندے اسا مسلمانوں سکون دے نال نہیں جین دینا چاہندے اللہ اکبر اللہ آنا میرا ورزرہ خیال تے کردہ جائینا اللہ دے پاک پیغمبر جناب محمد پھر کیا دیو صلی اللہ علیہ وسلم دے صحابہ جدو جناب حبشے دے اندر امن دے نار رہ رہنے امن دے اندر رہ رہنے اور امن بڑا مل گیا مکے والیاں 2 سفیر بھیج دیتے انہوں نے تکلیف دین واسطے 2 سفیر بھیجینا 2 سفیر جا کے نجاشی بادشاہ دے وزیراں تے مشیراں نوں ملے تحفے تے پیش کی دے اتے جناب بڑے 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 رشوتاں لے کے ڈول جاندے اج ہر جگہ تے رشوت پہ چل دی کیڑی جگہ جتے رشوت نہیں چل دی پھر اسیاں نے اللہ ساڈا حال ویکھ اللہ پاک کہندے نے پہلے اپنے اعمال ویکھ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دے نزدیک لوگاں دی حالت انج دی ہوئے گی کہ لوگ اپنے افسر انہاں نوں بنان گے جڑے رشوت خور ہون گے تنخواہ بھی قوم دی طرفوں اور رشوت بھی قوم دی طرفوں اللہ اکبر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا الراشی والمرتشی رشوت لین والا رشوت دین والا دونوں جہنمی نے سانو پتہ بھی اسی پھر بھی کی دی جانے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے لوگو جڑا بندہ رشوت لین والا ہوئے گا رشوت دین والا دونوں ہی جہنمی ہر جگہ تے رشوت بھی چل دیئے اج اسیاں نے ظالم حکمران آگئے اللہ پاک فرماندے نے بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اے ساڑھے اپنے ہتھاں دی کمائی ہے گناہ کرن تو بعض اسی نہیں ہوں دے زنا تو بعض اسی نہیں ہوں دے لزیاتیاں کرن تو بعض اسی نہیں ہوں دے لوگاں دے نال جندہ کرز دینا ہے کرز دین دا نام نہیں لیندہ ایک دوجہ نو ٹیز کی دی جاندہ ہے پریشان کرن تو بعض اسی نہیں ہوں دے پھر اللہ دا عذاب نائے دے کی ہوئے اللہ دے پاک پیغمبر دے صحابہ جدو حبشے دے اندر پہنچے نا نجاشی بادشاہ دے
دربار دے اندر انج کر کے بلاوا آ گیا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے اندر جعفر جی اساں نجاشی دے دربار اندر جانا ہے اوتے کیویں گل کرانگے کی جواب دیوانگے حضرت جعفر تیار کہنے لگے اندر جو مرضی ہو جائے اساں حق ہی بیان کرنا ہے اساں سچی بات کرنی اساں اس بات دے اندر فرق نہیں رہن دینا اساں سچی سچی بات کرنی ہے اللہ اکبر اللہ ان کر کے جدوں اے نجاشی نے بلایا حضرت جعفر کے داخل ہون لگے ان کر کے دروازے دے اندر لنگن لگے نا نجاشی دے کرو اجازت منگی یستعذن علیک حزب اللہ یستعذن علیک حزب اللہ اے نجاشی تیرے کول اللہ دی جماعت اندر آن دیا اجازتاں پہ مانگ دیئے نجاشی نے یہ الفاظ دوبارہ پھر کے کہ جعفر ایک کوئی الفاظ دوبارہ دورا دے حضرت جعفر نے وہ کوئی الفاظ دوبارہ دورا دیتے نے نجاشی نے اندر بلا لیا حضرت جعفر قصہ مختصر اپنی بات نو اختصار دی طرف لے کے جاواں اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا سیاں بھی حضرت جعفر نے نجاشی دنال گل کی دینا نجاشی فیصلہ تیان نل کری فیصلہ تیان نل کری انہاں نو پوچھ لے اسی کوئی انہاں دی جائیداد مار کے نہیں لے آئے انہاں تے زیادتی نہیں کر کے آئے انہاں دا قرضہ نہیں دینا کوئی انہاں دیاں جناب جائیداداں مار کے نہیں لے آئے اللہ اکبر اللہ نجاشی فیصلہ دو پاسوں سن کے کری نجاشی نے نانیاں باتاں بھی سن لیاں حضرت جعفر دی بات بھی سنینا اللہ دے پاک پیغمبر دا پیارا صحابی سیدنا جعفر کہنے لگے اندے نے نجاشی اس تو پہلا جدو جہلیت دا دور سینا ساڑا جناب حرام حلال دی پہچان ہی کوئی نہیں اساں تگڑے ماڑیاں تے ظلم کی دی جاندے سن اور جناب غریب بچیاں دے نال ظلم و زیادتیاں ہویا کر دیاں سن اللہ دے پاک پیغمبر ساڑے اندر آئے نے حرام تو روکے ہے حلال کھان دا حکم دیتا ہے وٹ چھوٹے اندے ظلم کرن تو بعد کر دیتا ہے اللہ اکبر اللہ اگے اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چھوٹیاں تے شفقت نہیں کردا وڈیاں دا احترام نہیں کردا اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرا بندہ میری امت دے اندروں ہی کوئی نہیں اللہ اکبر اللہ اج ساڈے اندر حیا ختم ہو گیا ہے ساڈے اندر جناب شرم بالکل ختم ہو گئی ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا اذا فاتک الحیاء فاصنع ما شئت اے میرے امتی جدوں تیرے اندروں حیا ختم ہو جائے تیرا اسلام نال کوئی تعلق نہیں جی میں تیرا دل کردہ پھر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی سیدنا جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نا اندرے اللہ دے پاک پیغمبر دی بات منن والے صحابہ کہن لگے نجاشی فیصلہ دھیان نال کری تے سن کے کری نجاشی کہن لگا جڑے نبی دی بات توں پیا کرنا ہے کیا او دے تے قرآن نازل ہویا ہے کہ نہیں ہویا حضرت جعفر کہن لگے اللہ پاک نے او دے تے قرآن نازل کیتا ہے او دے تے اللہ پاک نے ایسی کتاب نازل کی دی ہے نجاشی کہن لگا اندے قرآن دیاں کچھ باتاں سناتے سینا اس قرآن دے اندروں کوئی آیات تے پڑھ کے سنانا حضرت جعفر تیار پڑھ دینے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ اِذْ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْكَ رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا اللہ دے پاک پیغمبر دا صحابی ان کر کے قرآن پڑھی جاندہ ہے جدو جناب جعفر تیار اس بات دے پہنچے نا اللہ دے پاک پیغمبر دے جڑم تے قرآن نازل ہویا ہے حضرت عیسیٰ علیہ السلام دی اس بات تے پہنچے نا انی عبد اللہ
آتانی الکتاب وجعلنی نبیا۔ جب اس بات پہ پہنچے نا، این کر کے نجاشی نے زمین تو تنکا اٹھایا، این کر کے اوپر کر دیندہ ہے، اندہ اللہ دی قسمیں جناب عیسیٰ علیہ السلام اللہ دے بندے نے، ابن اللہ نہیں، اللہ دے بیٹے نہیں، بلکہ اللہ دے بندے نے۔ نالی کلمہ پڑھ کے مسلمان بن گیا۔ ادھروں انہیں کلمہ پڑھے، قرآن پڑھے، انہیں قرآن سنے تے کلمہ پڑھ کے مسلمان ہویا۔ ادھروں مکے دے اندر میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ پاک نے خبرہ دے دیتیاں۔ خبرہ کیویں دیتیاں نے؟ اللہ پاک فرمان دے نے وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشاهدين۔ اللہ پاک نے میرے محبوب تے قرآن نازل کر دیتا ہے۔ محبوبہ نجاشی نے تیرے یاراں کولوں قرآن سنیا ہی، انہوں اللہ پاک نے ہدایت عطا کر دیتی ہے۔ نجاشی نو اللہ نے ہدایت دے دیتی ہے۔ ہجرت دا پہلا فائدہ اللہ پاک نے اسلام نو طاقتاں دے دیتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ ہن دوسری ہجرت آمنہ دلال علیہ السلام مکہ مکرمہ دے اندر زندگی گزار دیا۔ مکہ والیاں نے میرے نبی دیا یاراں نو پریشان کرنا شروع کیتا ہویا۔ دن بعد دن صحابہ دیاں زندگیاں دے اندر انہاں جناب پریشانیاں کر دیتیاں نے۔ اللہ اکبر اللہ۔ جدوں پریشانیاں حد تو ود گئیاں، حضرت ابو بکر صدیق کہن لگے اندر محبوبہ اے مکے والے توانوں بھی پریشان پہ کر دینے، تو تو سانج کرنا ہجرت کر جاؤ۔ آمنہ دلال علیہ السلام فرمان دینے اے میرے ابو بکر میں اللہ دے حکم دا منتظرہ، اللہ دے حکم دا انتظار پہ کرنا وا۔ اللہ اکبر اللہ۔ ادھروں جناب مکے والے دار الندوہ دے اندر میٹنگ پکا رہے، انہاں دی میٹنگ پہ بندی ہے 10 آدمیوں دے ہوتے، انہاں دی دار الندوہ دے اندر میٹنگاں بن رہیاں نے۔ انج کرونا محمد صلی اللہ علیہ وسلم دن با دن اپنے ساتھیاں نو ودائی جاندہ ہے۔ اتیاں گلنا سن لوگ اسلام دے اندر دن با دن داخل ہوندے جا رہے ہیں، اسلام نو طاقتاں مل دیاں جا رہیاں نے۔ انج کرونا یا انہوں قتل کر دے ہو، یا انہوں جلا وطن کر دے ہو، انہوں سواری دے بٹھا دے ہو، انہوں جناب دور دراز علاقے دے اندر چھاڑا ہو۔ آمنہ دلال علیہ السلام بارے اندر تدبیراں پہ کر دینے، ایک اللہ باتاں کر رہنے، تدبیراں بنا رہنے، اے جناب زمین تے میٹنگاں پہ کر دینے۔ انہاں دے میٹنگ چند آدمی دے اندر، لیکن میرے مصطفیٰ علیہ السلام نو بچان دی خاطر اللہ پاک بھی ایک میٹنگ بنا رہنے، اللہ پاک آسمان تے ایک میٹنگ بنا رہنے۔ انہاں دی میٹنگ چند بندیاں دے اندر ہے، لیکن اللہ پاک دی میٹنگ فرشتیاں دی جماعت دے اندر ہے۔ اے اپنیاں میٹنگاں کر لین، اپنیاں تدبیراں کر لین، انہاں دیاں تدبیراں ناکام ہو سکدیاں نے، لیکن اللہ پاک دی تدبیر کدی بھی ناکام نہیں ہو سکتی۔ انہاں نے جناب میٹنگ بنا لی، میٹنگ تیار ہو گئی۔ آمنہ دلال علیہ السلام رات نو شیطان دا بھی مشورہ آ گئے، ایک بزرگ شکل لاکے ہاتھ دے اندر سن کھونٹی پکڑی ہوئی ہے، آ گیا میری بھی صلاح لے لو، میریاں بھی صلاح لے لو۔ صلاح بن دی اتھوں تک بن گئی، رات ستے ہون گے حملہ کر دے آجے، اکو واری وار کرو گے
پتہ نہیں لگے گا اے وار کنے کیتا ہے، پتہ نہیں لگے گا کہ دیوار دن محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، اللہ پاک فرماندے نے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا إِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يَخْرُجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین۔ یہ اپنی تدبیروں پہ کر دینے۔ اللہ اکبر اللہ۔ ادھر اللہ پاک نے اپنے محبوب نو کہہ دیتا اے میرے محبوب انج کرو نا، ابو بکر صدیق نو نال لے لیا دے، راتوں رات مکہ چھڑ دیو تے مدینے دی طرف روانہ ہو جاؤ۔ اللہ دے پاک پیغمبر نے کر کے دوپہر دا ٹائم ہے، آمینہ دے لال علیہ السلام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر چلے جاندے نے، ان کر کے دروازہ کھڑکانا، حضرت ابو بکر صدیق دی بیٹی باہر نکلی ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے آسمان اپنے بابے ابو بکر نو بھیج۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر دے آن دیاں خبراں جدوں سیدنا ابو بکر صدیق کو پہنچیاں نا، سیدنا ابو بکر صدیق جلدی دے نال دروازے دے اندر پہنچے، کہن لگے اندے نے محبوبہ فدا کا ابی و امی، محبوبہ میرے ماں باپ تواڈے تو قربان ہون، تسا مینوں پیغام بھیج دیندے میں تواڈے کول تشریف لے آوندا۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے ابو بکر بات ہی کچھ انج دی سی، میں خود ہی تیرے کول چل کے آ گیا ہاں۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے پاک پیغمبر میرے نبی علیہ السلام دے یار ابو بکر صدیق نو کہن لگے، میرے نبی کہندے نے ابو بکر انج کرینا اپنا سامان تیار رکھی، اسا راتوں رات یسرب دا سفر شروع کر دینا ہے، راتوں رات اسا یسرب دا سفر شروع کرنا ہے۔ حضرت ابو بکر صدیق کہنے لگے محبوبہ میں تے اس موقع دے کدے دا انتظار اندر تسا حکم دے کرو، میرا سر بھی تہاڈی خاطر قربان کر دیاں گا۔ سبحان اللہ سبحان اللہ، کیا وفاداریاں صدیق دیاں، پھر میں کیوں نہ کہاں مائی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے، مائی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثالے، گل مقدران دی کی سنا آنکھیں غلیمہ میں واری جاواں، سونا مکھڑام تے سونی چالے ساری دنیا چو بے مثالے، صدیق عمر دی کیا بات ہے ملیا جنانو سونے دا ساتھ، سوتے اج بھی سونے دے نالے ساری دنیا چو بے مثال۔ کون ابو بکر ہے؟ آج میرے نبی علیہ السلام دیاں وفاداریاں دیاں واریاں، ابو بکر پیچھے نہیں ہٹے، این کر کے میرے نبی دے سفر کرن لی تیاریاں کر لیاں نے۔ ادھی رات دا ٹائم ہے، آمینہ دلال علیہ السلام اپنا بستر چھوڑے ادھروں مکے والیاں دے جڑے پیجے ہوئے جنہ دیاں فوجیاں دے تلواراں ہاتھ دے اندر چمکاں پیاں مار دیاں نے، دمکاں مار رہیاں نے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک نے حکم دے دیتا ہے محبوبہ اتھوں نکل پونا۔ آمینہ دلال علیہ السلام نے ان کر کے رے جدوں بار ویکھے آنا تلواراں چمک رہیاں نے۔ آمینہ دلال علیہ السلام کہنے لگے
اللہ جی اینا دا کی بنے گا، اینا تلواراں دے تلوں گزرنا بڑا مشکل ہے۔ اللہ دے پاک پیغمبر نو اللہ پاک فرماندے نے محبوبہ انج کر کے ریت دی مٹھی پڑھ لینا، اے دے اتے یاسین دیاں آیتاں پڑھ لے۔ اللہ دے پاک پیغمبر نے ریت دی مٹھی برینا تے انہاں کافراں دے ول ادھروں یاسین دیاں آیات پڑھ کے اس ریت دی مٹھی دے اتے پھونک مار کے میرے نبی نے انہاں سٹ دیتی ہے، اے سارے انے ہو گئے نے۔ آمینہ دے لال علیہ السلام انہاں دے وچوں دی لنگ گئے، انہاں نو پتہ نہیں لگیا۔ انج کر کے اللہ دے پاک پیغمبر سامنے کعبۃ اللہ ہے، میرے نبی دیاں کعبۃ اللہ ول نظراں پہ گئیاں۔ آمینہ دلال دیاں نظراں کعبۃ اللہ ول پئیاں۔ آمینہ دلال علیہ السلام رون لگ پینا تے نالی شاعر نے بڑی پیاری گل کیتی ہے، آندا تر پیاں مہاجر انجام اکھیاں تی گیریاں غماں دیاں باغاں طرف یسرب دے پھیریاں، اللہ نے چک لیاں ایتھوں اللہ رزق دیاں ٹیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ساری بات تقدیر دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی، جو کہ حبیب والی نالی میرے نبی علیہ السلام روندے جا رہے نے، اکھاں دے اندروں آنسواں دیاں چڑیاں لگیاں نے۔ ویکھ لینا میرا ویر جڑے آج لی جاندے نے انہاں دیاں اکھاں دے اندروں وی جدوں طواف الوداعی کر کے بیت اللہ تو جدائیاں ہوندیاں نے، اکھاں دے اندروں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، رون لگ پیندے نے۔ اللہ اکبر، اللہ دعا کرنا اللہ تینوں وی لے جائے تے مینوں وی لے جائے۔ اللہ اپنے گھر بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما دے۔ آمینہ دلال علیہ السلام نالے رو رہے نے، نالے کی آندے نے تر پیا مہاجر انجام اکھیاں تی گیریاں غماں دیاں واگاں طرف یسرب دے پھیریاں، چک لیاں اللہ تو رزق دیاں ٹیریاں، کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں، اللہ نو معلوم ساری بات تقدیر دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی، تے نالاں دے چانداں سی دل تے پڑھدا نمازاں میں، پاک خدا کے کردہ عجز نیازاں میں، پر تیری اولاد نائی نیک خمیر دی، جو کہ حبیب والی سینے نو ٹھار دی۔ کعبے ول ہجروں ڈٹھا نبی ربانے نے، کعبے ول ڈٹھا ہجروں نبی ربانے نے، لے رب دیاں گھرنا ساڑے کوچ چلانے نے، ایتے زنانیاں دے بال آیانے نے۔ آمینہ دلال علیہ السلام کعبۃ اللہ تو جدائیاں ہو رہیاں نے، آمینہ دلال روئی جا رہے نے، اکھاں دے اندروں آنسو بہائی جا رہے نے، اکھاں دے اندروں ترپ آنسواں دیاں چڑیاں لگیاں نے۔ اللہ اکبر، اللہ میرے نبی علیہ السلام پہ انج کر کے ابو بکر نو نال لیا، نال ہی میرے نبی ٹور پینا۔ اللہ دے پاک پیغمبر مکہ چھڑ کے مدینے دی طرف روانہ ہو گئے نے۔ جدوں مدینہ دی طرف میرے نبی روانہ ہوئے نا، جدوں مدینہ منورہ دی طرف آمینہ دلال علیہ السلام روانہ ہو گئے نے، آمینہ دلال ابو بکر نو نال لے کے جا رہے نے۔ ابو بکر نے اپنے غلام نو اور اپنے بیٹے عبد الرحمن نو بلایا، کہنے لگے عبد الرحمن اے میرے غلام، رات نو جدو تو سارا دن بکریاں چرا لوینا، جدو پچھلا ٹائم ہوئے فلاں علاقے دے اندر تو بکریاں لے کے آ جایا کر رہیاں نے، اپنیاں بکریاں لے کے اس غار دے اندر آمینہ دلال علیہ السلام دا صحابی میرے نبی دا جانثار ابو بکر نے
صرف اپنی جان دا اپنا وقت اپنا تن مندن اپنے بیوی بچے نہیں بلکہ اپنا مال بھی میرے نبی دی محبت دے اندر وقف کر دیتا ہے اینو تے محبت آندینی اینو تے پیار آندینی اینو وفاداریاں آندینی تیریاں تے میریاں وفاداریاں اندر شک ہو سکتا ہے لیکن نہ حضرت عمر دی وفاداری اندر نہ سیدنا ابو بکر صدیق دی وفاداری اندر شک ہو سکتا ہے اللہ اکبر اللہ جدور جناب رات دا وقت لنگیا صبح دا ٹائم قریب ہے مکے والیاں نے ویکھیا نا انج کر کے اے فوجی باہر کھڑے نے ہاتھ دے اندر تلواراں نے سر دے اندر مٹی پئی ہوئی ہے اللہ اکبر اللہ انہاں نے آگے ویکھیا نا لوگاں نے آن کے جگایا پھر صرف ہی نہیں آمنہ دلال علیہ السلام نو میرے نبی علیہ السلام نو پریشان کرن دی خاطر انہاں ابو جہل اینڈ کمپنی نے کھڈے بھی کھودے نے لیکن انہاں کھڈیاں دے اندر آپ ہی ڈگے نے اللہ اکبر اللہ کسے دے بارے اندر اگر برا سوچے گا میں اللہ دی قسم اٹھا کے کہنا کسے نو پریشان کرے گا کسے نو بے وجہ تو پریشان کرے گا او دا نتیجہ دنیا دے اندر بھی مل جائے گا قیامت دے دن بھی مل جائے گا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر دا پیارا صحابی حضرت ابو بکر صدیق دے انہاں پسندر باتاں کر دے انہاں فوجیاں نو کیا لگے ہو فوجیوں کیڑے کمے لگے ہو ویکھو تے سینا اندر جدو ویکھیا نا انہاں نے ویکھیا بستر دے اتے حضرت علی مرتضیٰ لیٹے ہوئے نے آمنہ دلال علیہ السلام نے حضرت علی نو لٹایا کیا لگے آندے نے میرے علی اے جڑیاں امانتاں لوگاں دے حوالے کر کے میرے پیچھے آ جائیں لوگ میرے نبی نو مان دے کوئی نہیں آمنہ دلال نو قتل کرن دے منصوبے بنا رہے آمنہ دلال علیہ السلام نو دنیا تو ان میں پیچن دے منصوبے بنا رہے لیکن پھر بھی میرے نبی تے یقین ہے نہ وہ لوگ امانتاں بھی میرے نبی کو رکھ دیں من دینے پر پوچھ دے کوئی نہیں من دینے پر ایمان نہیں لے آم دے صرف منن نال گل نہیں بننی اسا کیے کہ چلو نبی علیہ السلام دی بات ہے سچی بات ہے تے جنی دیر تک عملی میدان اندر نہیں اتران گے انی دیر تک سانو فائدہ بولو یار فائدہ گل موک گئی ہے آمنہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا علی مرتضیٰ نو جگایا علی دس تیرا نبی کتے وے حضرت علی خاموش کہندے نے مکے والیو اپنی امانتاں لے لو مکے والیو اپنی امانتاں لے لو میرے نبی نے امانتاں تانوں واپس کرن لی کے آئے اپنی امانتاں لے لو مکے والے کہندے نے علی امانتاں دی گل نہیں پوچھی اساں تینوں پوچھیا تیرا نبی کتے وے اور میرے نبی علیہ السلام نے امانتاں واپس کرن دا حکم حضرت علی نو کیوں دیتیا روکیا کیوں مت مکے والے سوچن کہ نبی مال دی خاطر نسیا کہ مال ساڑا نال ہی لے گیا ہے مکے والے ماں دا گلاں نہ بنان جدو ادھر حضرت علی نو پریشان بھی کیتا سزا بھی دیتی حضرت علی نہ منے انہاں نے گل کر لئی چلو ابو بکر دے دروازے تو سوا نبی کسے دے دروازے تے جا سکدا بولو یار اندر ابو بکر تو بغیر کسی نو نال لی جا سکدا نہیں لی جا سکدا دروازہ میرے نبی دے صحابی سیدنا ابو بکر صدیق دا کھڑکایا اگوں اسماء بنت ابی بکر حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہا دی بہن باہر نکلیاں اے ابو جہل کہن لگا اسماء تیرا ابو کتے وے حضرت اسماء کہن لگیاں مینوں نہیں پتا ابو جہل نے چاٹ ماری تماچا ماریا
سیدنا اسماء دی بالی زمین تے گری. اللہ اکبر اللہ. واہ ابو بکر تیری عظمت تو قربان جاواں. تو کلے نے وفاداری دا ثبوت نہیں دیتا، تیرے گھرانے سارے نے وفاداری دا ثبوت دیتے ہیں. دعا کرو اللہ پاک سانو بھی وفادار بنا دیں. بنتے ہو وفادار تو وفا کر کے دکھاؤ. بنتے ہو وفادار تو وفا کر کے دکھاؤ. کہنے کی وفا اور ہے، کرنے کی وفا اور ہے. آئے تھے فقیرانہ صدا کر چلے، صدا خوش رہو یہ دعا کر چلے. وآخر دعوا ان الحمدللہ رب العالمین.